جناب، میں دعوت دیساں جناب رائے محمد خان ناصر صاحب ہوراں نوں، ساڈے اج دے مہمان اعزاز ہن جناب رائے محمد خان ناصر صاحب۔ بڑی دیر دی کرسی خالی پئی ہے جی، تے کرسی شالا خالی نہ رہے جی۔ میں دعوت دیساں جناب غلام اکبر راحت ہوراں نوں، جناب غلام اکبر راحت۔ السلام علیکم۔ حسن پیاں دے پدھ کی لکھاں، حسن پیاں دے پدھ کی لکھاں، جھورا ہجر توں ودھ کی لکھاں۔ موت اے جس دا چوتھا حصہ، اس صدمے دا ادھ کی لکھاں۔ بڑی مہربانی۔ حسن پیاں دے پدھ کی لکھاں، جھورا ہجر توں ودھ کی لکھاں۔ موت اے جس دا چوتھا حصہ، اس صدمے دا ادھ کی لکھاں۔ اور بھلی پئے نوں راہ تے لایا، بھلی پئے نوں راہ تے لایا، رپھڑ اپنے گل اچ پایا۔ بھلی پئے نوں راہ تے لایا، رپھڑ اپنے گل اچ پایا۔ پھردے توں کی محنت منگی، چا کے لوکاں گھر اپڑایا۔ بڑی مہربانی جناب۔ بھلی پئے نوں راہ تے لایا، رپھڑ اپنے گل اچ پایا۔ پھردے توں کی محنت منگی، لوکاں چا کے گھر اپڑایا۔ زندگی دے چند رنگ۔ سینے وچ صبر ہووے تاں زندگی ہک دلاسا ہے۔ سینے وچ صبر ہووے تاں زندگی ہک دلاسا ہے۔ کدی رخسار تے اتھرو، کدی ہوٹھاں تے ہاسا ہے۔ اور کدی خوشیاں دے تھے اندر، کدی فکراں دے دے اندر، کدی مغرور ہوندی ہے، کدی مجبور ہوندی ہے، کدی منگن توں سنگدی ہے، کدی عادت توں منگدی۔ کدی منگن توں سنگدی ہے، کدی عادت توں منگدی ہے، کدی زر ویکھ نسدی ہے، کدی زر بدلے نچدی ہے۔ کدی زر ویکھ نسدی ہے، کدی زر بدلے نچدی ہے۔ کسے کنجری توں پچھے کوئی تاں زندگی ہک رقاصہ ہے۔ بڑی مہربانی جناب۔ کسے کنجری توں پچھے کوئی تاں زندگی ہک رقاصہ ہے۔ کدی رخسار تے اتھرو، کدی ہوٹھاں تے ہاسا ہے۔ اور کدی تولا، کدی ماسا، کدی شاہی، کدی کاسا، کدی دعویٰ خدائی دا، کدی منظر تباہی دا، کدی چوری تے ڈاکے وچ، کدی بھکھاں تے فاقے وچ۔ کدی چوری تے ڈاکے وچ، کدی بھکھاں تے فاقے وچ، کدی روکن تے نہیں رکدی، کدی مکیاں وی نہیں مکدی۔ کدی روکن تے نہیں رکدی، کدی مکیاں وی نہیں مکدی۔ کدی بتری بنا چھوڑے، کدی اگ تے لٹا چھوڑے۔ کسے عاشق توں پچھے کوئی، کسے عاشق توں پچھے کوئی تاں زندگی سک دا کاسا ہے۔ کدی رخسار تے اتھرو، کدی ہوٹھاں تے ہاسا ہے۔ اور کدی پتھر کٹیندی ہے، کدی پتھر چویندی ہے، کدی پتھر مریندی ہے، کدی پتھر چمیندی ہے۔ کدی پتھر کٹیندی ہے، کدی پتھر چویندی ہے، کدی پتھر مریندی ہے، کدی پتھر چمیندی ہے، کدی طبلے تے سازاں وچ، کدی سجدے نمازاں وچ، کدی جنتی طعام اندر، کدی کربل یا شام اندر۔ ودھاوے تاں خدا راحت، گھٹاوے تاں خدا راحت۔ جے تکیے نیک بندیاں نوں تاں زندگی ہک اثاثہ ہے۔ کدی رخسار تے اتھرو، کدی ہوٹھاں تے ہاسا ہے۔ اللہ حافظ۔